ضائع نہیں جاتا بلکہ وہ گناہ کا کفارہ ہوتا سبحان اللہ جیڑے جنہاں دا ذکر اج کیتا جا رہا ہے وہ صرف صالح ہی نہیں وہ صرف ولی ہی نہیں بلکہ ولیاں دے بھی ولی سبحان اللہ جس طرح تمام نبیاں دے وچ اللہ رب العزت نے مقام و مرتبہ اپنے محبوب کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وسلم کو عطا فرمایا کہ وہ صرف نبی نہیں صرف مرسل نہیں صرف اہل کتاب نہیں فرمایا صاحب کتاب انہوں نے صرف کتاب دا نزول نہیں ہویا بلکہ انہاں واسطے اللہ تعالیٰ نے سارا جہان بنایا بلکہ ایک وقت ایسا آیا کہ سارے نبی مقتدی ہیں اور وہ سارے نبیوں دا امام یعنی جو مقام و مرتبہ نبیوں دے وچ اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم دا ہے وہ مقام و مرتبہ ولیاں دے وچ غوث اعظم پاک اور یہ اللہ دا فضل ہے کہ کسی دی دخل دی گنجائش نہیں اللہ جنوں چاہے جو کچھ عطا فرمائے پھر اللہ تعالیٰ نے ساڈے تے ایک کرم فرمایا کہ سانو یہ ساریاں نسبتاں عطا فرمائے اسی محمدی بھی ہیں تے اسی قادری بھی ہیں اللہ تعالیٰ نے سانو بغیر کسی محنت دے بغیر کسی عمل دے اپنے محبوب پاک کی غلامی نصیب فرمائے سابقہ انبیاء آخدے ہیں کہ یا اللہ سانو نبوت نہ دے اپنے محبوب دی امت شامل کر اسی تک اسے گین شمار جی کوئی نہ کوئی ساڑیاں عبادتاں نہ کوئی ساڑے اعمال ساڑے تے خدا بندے خود کرم فرمایا کہ اپنا وہ محبوب شامل کر ایسا محبوب عطا فرمایا کہ تسی خود اندازہ کرو کہ حضرت عیسیٰ علیہ السلام انہوں نے اللہ نے منصب نبوت عطا فرمایا نبی بھی ہیں پھر نبیوں دے وچ ایک انتخاب ہوتا ہے مرسلین دا قرآن ہے تلک الرسل فضلنا بعضهم علی بعض اگرچہ منصب نبوت دے وچ 1,26,000 سارے برابر ہیں لیکن اللہ فرمایا بعضوں تے فوقیت کی اللہ چنتا وے انتخاب کرتا ہے اور انہوں فضیلت تے انعام دیتا سارے نبیوں دے وچ اس چنے جنہاں نوں کہتا ہے مرسل مرسلین جنہاں دی تعداد 313 مڑ اللہ تعالیٰ مرسلہ دے وچوں بھی چنے جڑے صاحب کتاب ہیں جنہوں نے خداوند قدوس نے کتاب دا نزول فرمایا اور انہاں دے وچ وہ شامل ہیں جنہاں دا سیدنا عیسیٰ علیہ نبی اللہ نے انہوں نے کتاب دا بھی نزول فرمایا صاحب کتاب بھی ہیں انہوں نے انجیل اتاری گئی لیکن مولوی عرض کر دیں کہ میرے رب میں اپنے محبوب دی امت شامل اور اللہ تعالیٰ نے انہوں نے ایک خواہش کو پورا کیتا اور امت محمدی دے وچ شامل ہو سبحان اللہ جس وقت انہوں نے نزول فرماونا اس وقت انہوں کلمہ میرے مصطفیٰ دا پڑھنا انہوں کا نکاح ہونا کہ نکاح شریعت محمدی کے مطابق انہوں نے نمازہ پڑھنیاں کہ انجے پڑھنیاں جی محمدی پڑھتے مسلمان پڑھتے بلکہ انہوں نے وصال ہوسی تے تدفین ہوسی حجرہ طیبہ دے وچ تے تدفین اسے طریقے ہوسی جیڑا ساڈا اسلامی طریقہ اتنا بڑا اکرام اللہ تعالیٰ نے سانو عطا فرمایا جڑے صاحب کتاب نبی اللہ دی بارگاہ وچ التجا کر کے یہ نعمت حاصل کرے مر خداوند چونکہ میرا نبی آخری نبی حضور تو بعد نبوت دا دروازہ بند فرمایا انا خاتم النبیین لا نبی بعدی میں نبیوں دا خاتم ہاں میرے تو بعد اور کوئی نبی ہے ہی ہن جس نے بھی فیض نبوت حاصل کرنا ہے اس نے ولایت کے ذریعے حاصل کرنا وہ نور ولایت کے نور دے وچوں حاصل ولایت کے دروازے دے وچوں حاصل فیض نبوت ولایت دے درباب ولایت دے وچوں حاصل کرنا جس بھی کرنا
حضور تے آ کے سلسلہ نبوت اختتام پذیر ہوئے. ہاں ہن اگے کوئی نور ولیاں دی صورت دے وچ قیامت تک جاری و ساری ہے.